ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من يطع الله والرسول فاولئك مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفیقا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ میرے انتہائی واجب الاحترام صدر ذی وقار علماء کرام، بزرگوں، بھائیوں، عزیزوں، لائق ساتھ احترام مائیوں اور بہنوں، آج دا سالانہ میلاد پاک دا مقدس پروگرام جس کے اندر غالباً چوتھی مرتبہ میں شرف حاصل ہویا، پیر طریقت رہبر شریعت محسن اہل سنت حضرت پیر صابر حسین چشتی صابری پرخلوص شخصیت جدوں بھی مینوں یاد فرمایا، میں انہاں دے حکم دی تعمیل نوں اپنے واسطے انعام سمجھیا اور تواڑیاں محبتاں، تواڑا ذوق قابل داد ہے۔ میں قرآن پاک چو اللہ تعالیٰ دے مقدس کلام چو اللہ تعالیٰ دے اور اللہ دے رسول دے وفاداراں دے حوالے نال قرآن پاک دی آیات تلاوت کی تھی کہ جدے اندر میرا اللہ ارشاد فرما رہا کہ میں یطع اللہ والرسول، جو کوئی اطاعت کر دے اور کرے گا اللہ دی اور رسول دی۔ ایک بات یاد رکھنی ہے، میرے فاضل اسٹیٹ سیکرٹری صاحب بھی کہہ گئے اور ساڑھے تے الزام ہے، یہ یاد رکھنا کہ نماز دی نفی نہیں کرنی، روزے دی نفی نہیں کرنی، صرف ایک کہنا ہے کہ نمازاں دنیا پڑھیاں پر مرن تو بعد کسے فائتیہ بھی نہیں پڑھیا۔ ایک کون ہے کہ جنہاں نمازاں بھی پڑھیاں تے آج تک انہوں نے قبراں تے رونقاں بھی لگی ہوئیاں۔ یہ فرق محسوس کرو کہ لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ، جنتی تے جہنمی ایک جیسے نہیں۔ نماز کسی صاحب نسبت مائی رابعہ بصری دے گھر میں چور پہ گیا، سارا گھر پھڑیا، انہوں کچھ نہ لبیا، جلے جان لگا تے مائی صاحبہ فرمایا کچھ نہیں ہونا لبیا میرے گھروں۔ کہنے لگی بی بی تیرے گھر 24 گھنٹے رونق لگی، لنگر چل دیں، میں سمجھا بڑا مال ہوئے گا، پر اندر تے ایک روٹی دا آٹا بھی نہیں سی۔ انہیاں رونقاں بظاہر ویکھیاں تے اندر تے شے کوئی نہیں۔ آپ فرمایا پھر انج کر 2 رکعت نفل میرے کہن تے پڑھ دے، جو منگیں گا تینوں لب جائے گا۔ صرف 2 رکعتاں پڑھ دے کہ جو منگے گا تینوں مل جائے گا۔ چور سوچیا کہ ساری رات تے ویسے بھی ضائع کیتی، مائی دی بھی گل مان نہیں لئی۔ انہیں 2 رکعت نفل دی نیت بن کے جدو ہاتھ بننے تے مائی نے عرض کیتی یا اللہ میرے گھروں تینوں کچھ نہیں لبیا، جے تیرے کولوں بھی کچھ نہ لبیا تے تیرے میرے فرق ہی رہ جائے گا، تیرے میرے کی فرق رہ جائے گا۔ اس 2 رکعتاں پڑھ کے سلام پھر کے کو 2 اور نیت دیتیاں، وہ پھر کے پھر نیت دیتیاں۔ مائی پھڑ کے کہنے لگی گل 2 دی ہوئی، اس آکھیا بی بی بس کر 2 رکعتاں، جو کچھ لبنا سی بہت کچھ لب گیا۔ اس واسطے نماز جڑی ہے اس کی نفی نہ کرو، ایک کرو نماز اودے کولو سکھو جدے نال سواد بھی آ جائے۔ اے نماز بے رکھیاں کولو نہیں، 6 مہینے بستر چوان دیں تے مردی باری فاتحہ بھی نہیں پڑھن دیں دے، انہاں کولو بچنا ہے، یہ سمجھنا ہے۔ یہ پیر صاحب قبلہ میں حکم دیں دیں میں آ جانا، انہاں عرض کرنا میں ٹیلی فون تے تھوڑا حکم ہو گیا، لیکن یہ کچھ تھوڑے دے زیادہ ہی وہمی نے توڑ سرگو دے تشریف لے دیں۔ پھر ہفتہ پہلے شروع کر دیں میں یاد کرا رہا، میں 12 بجے دا آ گیا، او دا فائدہ ہویا کہ 11 گھنٹے میں نے بہ کے پھر واز میرا شروع ہویا۔ اور تسی اللہ دے فضل انج جاگتے پے ہو، میں آیت پڑھی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، تسا کیا سبحان اللہ، پتہ لگا جاگتے پے۔ ان اللہ دا معنی سبحان اللہ ہی ہے، ان تو یہ تے بھی یاد نہیں رہا، تھوڑا جا میں سٹیٹ سیکرٹری اور انویس کروں گا کہ قوم تے اتنا بوجھ پاؤ، میں کسی بھی منت نہیں کروں گا کہ سبحان اللہ کو بولن گے لوگ، انہیں نہ کرو۔
میرا مسلک اتنا سچا ہے نا کہ دنیا دا ہر سچا میرے مسلک وچ میں کمزور سی بابا فرید مضبوط آدمی میں کمزور سی تسی ویکھ لو 21 صوبے نے ہندوستان دے ہندوستان دا نا ہندو کی جگہ 21 صوبیاں وچ ایک ایسا بھی ہے جس دے علاقے دا نا اجمیر شریف ہے اتنے خیال کرو کھتریاں وچ بھی شریف ہے ایتھے تے 3 لاکھ جوڑے نے کدی نہیں کسی کے رائے ونڈ شریف پتہ ہے کہ توڑی پھکی ہوئے تے ڈکار لاچیاں دے نہیں ہوندے واسطے مہربانی کرو میرے نبی دا ذکر ہے میلاد پاک میرا اللہ فرماندہ میں یُطِع اللہ والرسول جو کوئی اطاعت کردے اور کرے گا اللہ اور رسول دی دو دا نہ لیا کہیں آدھے اللہ کے لیے آئے ہیں اللہ کے لیے گئے ہیں اللہ کے لیے اگا ہو جاؤ اللہ کے لیے پچھا ہو جاؤ اللہ کہ نا جتھے اگا پچھا ہونے رسول واسطے میں یخرج من بیتہ مہاجرا الی اللہ ورسولہ اللہ کیا جدوں بھی گھروں نکلی صرف میرا نہ لوی نال میرا رسول بھی رکھی پورے قرآن کوئی عبادت دسو کہ ہوئے دی عبادت تے وچ میرے رسول دا ذکر نہ ہو کوئی ایسی اعلیٰ حضرت فرمایا نا وہ بیان نہیں جس میں تیرا بیان نہ ہو وہ ذکر نہیں جس میں تیرا ذکر نہ ہو نماز اذان دی منادی پر اس کیا نا جتنی باری میرا نہ آئے گا اتنی باری تیرا آئے گا اشہدو اللہ الہ الا اللہ اشہدو ان محمد الرسول جیویں میرے واسطے گواہی دے گا ایویں تیرے واسطے گواہی دے گا جیڑے الفاظ میرے واسطے وہی تیرے واسطے یہ کہے گا ایاک نعبد و ایاک نستعین اسی تیری عبادت کرنا ہے جتھے ایاک نعبد پڑھیا جائے گا اسی نماز وچ السلام علیکہ ایھا النبی بھی پڑھیا جائے اور میں انج پڑھاواں گا کہ ایاک نعبد و ایاک نستعین امام پڑھے گا مقتدی چپ رہن گے بس امام دے کافی ہے تو پیچھے نکی جی آمین کہنی ہے باقی سارا امام ہی کرے گا پر کملی والا میں تیرا سلام سارے کو وقو وقت پڑھانا ہی سمجھ اللہ نے کہا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا ایمان والے اس تے درود بھی بھیجو تے سلام بھی اس واضح کیتا ایمان والا ہوئے گا جڑا دو ایک کام کرے گا سلام بھی کئی بندے درود ابراہیمی پڑھ دیں اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی یہ پڑھ دینے پر سلام اس کوئی نہیں کوئی بن ثابت کرے درود ابراہیمی کی لفظ سلام ہے اگر دے وچ سلام ہوتا تے نماز چا سلام علیکہ ایھا النبی وکھرا نہ پڑھایا جاتا اللہم صلی علی محمد نے میرے نبی آکھیا السلام علیکہ ایھا النبی میرے اللہ آکھیا اور آج تک انہوں پتہ ہی نہیں لگا کہ اللہم صلی علی دا معنی کیے یا اللہ رحم کر محمد تے آلے دعا ہی ہے نا سانو تو جنازے تو بعد نہیں منگن دیں دے آپ ہر نماز منگ دے پہ یہ تسی تھوڑے جے بیدار ہو کہ میں یخرج من بیتہ مہاجرا الی اللہ ورسولہ جو کوئی گھر سے نکلے مہاجر ہوئے تے اللہ اور رسول دی طرف ثم یدرکہ الموت سنیا جڑا کرو نکلے تیرا تے میرا ارادہ کر کے نکلے پھر جدوں مرے گا ثم یدرکہ الموت پھر جدوں اس موت آئے گی فقد وقع اجرہ علی اللہ مرن تو بعد اجر دینے پر انہوں دینے جڑا مرے تے منہ تیرے وال کر کے مرے جڑا میری خاطر نکلے گا میں دے پتر نو بھی فاتحہ نہیں پڑھن دیا گا اگر
فیصلہ تو کرو. انہیں کیا من یطع اللہ والرسول، جس تابع داری، فرما برداری، پیروکاری کر دے اور کرے گا اللہ دی اور رسول دی. اس آکھا وہ نماز نیتی دا نہیں پچھانا جائے گا کہ اتھو کیا سیا اتھو کیا سا. اللہ اکبر. اتھے بدے سیا اتھے بدے سیا، بدے ہی نہیں. اس آکھا نماز جو نہیں پچھانا جائے گا، تیرا تے میرا دعوے دار پچھانا جائے گا. فاولائک مع الذین انعم اللہ علیہم. ہووے نمازی تے تعلق دا انعامہ والے نال ہووے، بخیل نہ ہووے. نماز نیتے تے بخیل ہووے تے جڑا رسول نال بخیل ہے دی نماز ہونی کدوں قبول ہے. انہوں نے بیان کیتا ہے نا کہ مچھلی دا حضرت یونس، اس رب نے قرآن کیوں سنایا؟ یونس علیہ السلام کدوں ہیں بعد کتنی کتاباں، 3 کتاباں پہلے آئی ہیں، انہوں نے گل ہو جاتی. تو انہوں سنان دا مطلب کی تو انہوں آج میلاد بیان کر دے ہوتے لوگ آدھنے وقت ضائع پہ ہوندہ. وہ مچھی دا تذکرہ کیتے کوئی وقت ضائع نہیں ہویا. پیڑیا جس مچھی نبی نو پیٹ جو رکھیا رب اس دن آتے پوری صورت اتار دیتی ہے. اس نے پورا جس تے قرآن اتاریا. دیکھو نا تسی ایک رمضان دی رات ہے جنہوں لیلۃ القدر آندے. وہ کیوں لیلۃ القدر ہے؟ کہ اس جتے صرف قرآن دیاں 6 آیتاں نازل ہوئیں، سورت اقرا دیاں. جس راتی صرف 6 آیتاں آئیاں وہ قیامت تک منائی جائے گی لیلۃ القدر. جس راتی پیڑے 6 آیتاں آئیاں سارا سال منانا، جس تے سارا قرآن آیا. کہ 6 آیتاں جس تے آئیاں ایک رات نہیں 5 راتاں چراؤڑا ہے، یا 21 ہے یا 23 ہے یا 25 ہے یا 27 ہے یا 29. لیلۃ القدر ڈھڑ دیں تے 5 راتاں نے بات چھڑیاں نہیں تے کملی والے دی ایک رات بھی تینوں پچدی نہیں پئی. سمجھیے اس آکھیا اذکروا نعمت اللہ علیکم، ذکر کرو جی اللہ تو نعمتاں دیتیاں. میں نے جگہ چٹ آئی جی دا شان نزول تے نہیں. میں کہتا شان نزول تیرے خیال کی ہے آلوان دا ذکر کریے، وطوان دا ذکر کریے. وعادہ سے ہا وقاس آیا، ففومہا وقصہ آیا. بنی اسرائیل دی قوم حلوہ سلوہ کھا کھا کے آکھ کیا کہنے لگی مسلح نصبر علی طعام واحد، اسی ایک خوراک دے گزارا نہیں کر سکتے. اور پکا کے نہ کھال ہن زمین چوگا، مسئلہ دی دال پیدا کر، تھوم پیدا کر. ویکھ لے ساریاں یہودیاں دی پسندیدہ شیئیں. تے نہ مسئلہ تھومے دے ذکر نال تو تنگ نہ پاوندا تے جدا ذکر کرن والا ہما وقت میرا اللہ ہے. جدے ذکر واسطے فرما رہے کہ والا ذکر اللہ اکبر، سب تو بڑا ذکر اللہ دا. پر کوئی بھی میرا ذاکر میری کسی شان دے برابر نہیں. ذکر میرا بڑا ہے پر کوئی ذکر کرنے والا میری کسی حیثیت دے برابر نہیں. منگتے نے، محتاج نے، نیوے نے، پھر بھی منگتے دا ذکر کر کے آندہ والا ذکر اللہ ہے اکبر. ساری خدائی کو اپنا کرا کے اکبر آکے آندہ ورفعنا لک ذکرک. ساری خدائی رڑ کے میں نے بلند کیتا، میں کلے تینوں بلند کر دیتا. کتنا بلند کیتا؟ صرف میلاد نہیں، ایک واری میرا رسول دوران نماز، زور دی نماز 2 رکعتاں پڑھیاں گئیاں، 2 باقی آسمان وال نگاہ اٹھائی، پھر چکائی، پھر اٹھائی. ایک واری جاتی پائی. اللہ فرمایا سونیا تیری جاتی بھی ایڈی پیاری لگی آ، اور قیامت تک دی تلاوت ہوندی رہے گی. قد نرا تقلب وجهک فی السماء. بیڑیا جی دی جاتی دی عادت دی تلاوت پہ ہوندی، دی ولادت تو کیوں گھبراؤندا پیا؟ شاہ جی کئی تیڑے جاہل ہیں نا، آدھن میلاد دا ثبوت ہی کوئی نہیں. علماء کرام شاہ جی
کیا آدھے میلاد دا یہ دا مطلب انہوں نے مانا ہی نہیں پتا جے مانا پتا ہوں تے گل نہ مارے چبڑ نہ مار اور میلاد دا میں نہ پیدائش ہی نا جڑے آدھے میلاد دا ثبوت ہے حضور دی پیدائش دا ثبوت ہے تے جو ثبوت کو نہیں تے کلمہ کیوں پڑھدا پیا ہے پہلے پیدا تو ہوں دے سے پر آج تک تنہیں یہ سمجھ نہیں آئی ایک نبی ایک رسول میرے رسول دا میلاد کیتے قرآن وچ موجود ہی عیسیٰ ایک واری میلاد کیتے حالی توڑی جیندہ پہ گی حالی تک جیندہ ہے جس ایک واری میلاد کیتا آج تک جیندہ پہ گی تے جدہ روز میلاد ہوندہ پہ وہ فوت ہو گئی بڑے کچھ حیاء کا مقصد یہ کہ میں میلاد بیان کرنا ہے لیکن سمجھانا ہے کہ جو تسی کر رہے ہو غلط نہیں یہ میرا اللہ تو کل کروا رہا ہے ہر پھول کی قسمت میں کہاں نازے عروسا انعام غور کرو جو میں عرض کر رہا ہے ایک واری میرے نبی سیر تے گئے اللہ فرما سونیا قیامت تک تیری سیر دی بھی تلاوت ہوئے گی سبحان الذی اسرا بعبدہ لیلا تے کمال کر چھڑی سا کیا ساری خدائی میرے ذکر تو پہلے سبحان آکھ دی کوئی رب دی عبادت سبحان تو بغیر شروع نہیں ہوئے گی ساری خدائی میرے ذکر تو پہلے سبحان آ دی تے تیرے سفر تو پہلے میں آپ سبحان آنا سبحان کلمہ تعجب ہے نا تو اسی آجز ہو کہندے ہو سبحان ربی اللہ اسی اڑ گئے ہوں تیری شان دے بگے سے چک گئے ساڑھے وصف نہیں تیری شان سمجھنا اسی آجز ہاں تے وہ تو سب کچھ دین والا انہیں سبحان کیوں آکھیا ہے ایتھے سبحان کیوں آکھیا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اس کا سیر ایک باری کیتی ہے پر قیامت تک روزانہ تیرے سیر دی بھی تلاوت ہوئے گی تو سال بعد ولادت چبدی پئی ہے میں نے سیر پسند آئی پئی ہے ایک واری ساڑھے رسول کنگی پھیر کے زلفہ سواریاں فرمایا قیامت تک تیریاں زلفانیاں بھی قسمہ چماواں گا والدوہا واللیل اذا سجا میرے نبی دی غلام کوئی خچر تے سوار کوئی اٹھتے کوئی کوڑے تے کوئی گدے تے سوار مدینے پاک تو نکلے انہاں سواریاں دے پیر زمین تے وجے تھلو مٹی اڈی اللہ فرمایا والا دیات دبہن سونیا تیریاں کھوتیاں تے کھچراں دیا پیراں دیا دوڑاں دیا قسمہ بھی میں قیامت تک جواواں گا کیڑی توڑ جڑے تیرے عاشق دی سواری دے پیر نہ لڈی قیامت تک ایک واری میرا نبی ہسیا فرمایا یاسین والقرآن الحکیم سونیا تیرا تبسم تیری عادت قیامت تک جیڑا تلاوت کرے گا پہلے تیرے ہاسے بھی تے بیان کرے گا جے متھے تے وٹ پایا تے فرمایا توہا اور ایک ایک حرف سجن دے نادا سانو دس دا وانگ قرآن تے ہر دم یاد سجن وچ رہنا ساڈا ایہو ورد زبان سورت محبوب دیوے دے رہنا تے کل عملہ دی جانے تے آدم ساڈا دین کی پوچھے لے ساڈا ایہو دین ایمان
انہیں دسیا کہ میرا تے میرے رسول دا تابعدار فاولائک پس اوہی ہوئے گا مع الذین جڑا انہاں نال لگ گیا کنہ نال انعم اللہ علیہم کہ تیرا میرا تابعدار ہوئے کہ صرف نماز نہ پڑھے کسی انعامہ والے نال ادھر تعلق بھی جنہ تے میں انعام کیتے ہیں انہاں نال تعلق ہوئے بخیل نہ ہوئے مسجد یا رسول اللہ لکھے ہوئے کہ سڑ نہ جائے ایڈا بخیل نہ ہوئے میں تو یا ایھا المزمل بھی آکھیا تو یا رسول اللہ تو تنگ پیا کھڑوتا کہ یا ایھا المزمل یا کمبل والے جے کمبل لا کی چادر کرتے آدھا یا ایھا المدثر یا چادر والے سانو یا رسول اللہ نہیں آکھن دیندے آپ آندہ یا چادر والے کدی مسجد تے آیت لکھی نا یا ایھا المزمل قم اللیل یا ایھا المدثر کدی لکھی نا جدوں بھی لکھ دین ان شرک لظلم عظیم پتہ لگا جیڑا اندر مال پہ ہوئے بورڈ بار وہی لگنا ہے نا یہ اندر کوئی توحید تے رسالت دی شاید پئی ہوئے تب مٹائے نا پر 1433 سال لنگ گئے مسیح تو شرک نہیں پہ نکلتا پر شرک کیویں نکلے نبی نو اندر وڑن دے وے تے شرک نکلے نا دیکھو نا یہ دن ہی نہ ہو سکتا بھائی گڈی فیصلہ بات ہی بس جاندی ہوئے تے باہر لکھے ہوئے قصور جانے والے تشریف رکھے جتھوں دا بورڈ اندر تشریف والے بھی وہی ہونے نا تسی نعرے پہ مار دو بشک کسی عیسائی نو پوچھ لو آکھن گے لگدا ہے نبی دے منن والے بیٹھے کسی ہندو نو بھی پوچھ لو بڑا تہاڈا تو پتہ نہیں لگدا بس ساڈے لگدے ہو یا انہاں تے لگدے ہو اللہ فرمایا انہاں دا تعلق کنہ نال ہوئے گا جنہ تے اللہ دے نام ہوئے گے نام والے کون من النبیین والصدیقین والشہداء والصالحین چار جماعتہ تے انعام نبی صحابہ شہید اور صالحین اللہ فرماندا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا جیڑا انہاں چاراں نال لگ گیا سونیا سنگیاں والا بن گیا چاراں نال اے نہ سکے نہ چاراں چو ایک نال اس سکے نہ چاراں نال جیڑا لگ جائے حَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا اے تے سونے سنگی چار جماعتاں نبی صحابہ شہید تے صالح تے ساڑے وال ویکھ لو تے باقیاں وال ویکھ لو سیرت النبی منادن میلاد النبی سیرت بھی اسی دی جدہ میلاد ہے جمسی تے سیرت بن سی جمڑ تے تو روڑا پائی کھڑوتا تے سیرت کی تو کڑ لئی گیا دیکھو نا نعرہ تکبیر اللہ اکبر وچوں روڑا پا کے وچوں نکل گیا نعرہ تکبیر اللہ اکبر خلافت راشدہ رسالت کے دے گئی جانے تے نبی دوندے نعرہ لگے ہی نہیں خلافت راشدہ تے نبی دوندے لگے آنا مولانا محمد یار صاحب یہ نبی دوندے لگدا رہا خلافت دا نعرہ یہ خلافت ہے کیوں مارنا جانے جی نبی دے خلیفے پیڑے منگتے ہیں دا مارنا سخی نال کیڑی پریشانی بنی پی مودی سوکر تے دیدی سہیلی مار کے نعرہ تکبیر اللہ اکبر نکل گیا بچی نعرہ رسالت چھوڑ کے خلافت لگ گیا اگوا کہ نعرہ حیدری وہ ایک اور بولے اے چپ کر گئے خلافت والے چپ کر گئے حیدری والے بول پہ خلافت والے لگے حیدری والے چپ کر گئے سنیا کمال تیرا جتنے مرضی نے ماری آتی چپ کریے تے گل کریں جتنے بھی نہیں سارے پرچون دے ٹھیکے دار نہیں یہ تھوک دا مذہب میرے ہی کوئی چشتی ہو قادری نقشبندی کے نو شاہی سبھی یہ
پینے والے پیمانہ محمد کا کوئی محرم وچ بول دے تے کوئی ذیلحج بھی صرف کھلا لین واسطے بول دے کوئی رمضان شریف فطرانے واسطے بول دے سنیا تیرا کمال ہے فطرانے واسطے نہیں نبی دے میلاد واسطے بھی بولنا ہے نبی دے معراج واسطے بھی بولنا ہے آئیے سوچئے 4 جماعتاں تے انعام 4 جماعت پہلا انعام نبیوں تے نبوت قسم نال نہیں لبتی کہ 1000 رکعت نفل روز پڑھے تے نبی بن جائے گا یہ نمازاں نال نبی بن دے تے سارے رائے ونڈ والے ہن نبی ہون دے عبادت نال نبی نہیں بن دے علم نال نبی نہیں بن دے اگر علم نال نبی بن دے تے سارے پروفیسر نبی بن جاندے نبی پڑھے پڑھائے ہوندے تے نبی بن کے ہوندے نبی کسی صفت نال متصف ہو کے نبی نہیں بنتا نہیں تو قرآن کھول عیسیٰ علیہ السلام دنیا تے آن لگے جبریل نو اللہ کہلیا 10 مریم نو مبارک دے کے آ جبریل وڑیا مائی مریم دی ویڑے چ پاگ بدی تے جبہ پایا تے کھسا پایا مریم ویکھ کے گھبرا گئی اس کہ قالت انی اعوذ بکا من الرحمن ان کنت تقیا میرے ویڑے چان والا تیرا لباس شریفاں والا تقوی والا تے جی ان کنت تقیا جڑا باہروں پاکستان وچ بھی ہوئی تے اگا میرے گھر نہ وڑی تینوں میرے گھر کسی میرے نال گل کر دے ویکھیا تے میری عزت لٹ جائے گی اس کے ابھی بھی ڈر نہیں گھبرا نہیں میں کوئی عام نہیں میں عام انسان نہیں میں کون ہی قال انما انا رسول ربک آج میں تیرے وال تیرے رب دا رسول بن کے آیا آنا رسول نے ایسا کیا انما آنا بشرم تے تو پھسیا کھڑوتا ہے اس میں بھی کڑھنے آئے تے بھی انما آیا پہ یہ تھے دس گیا میریاں ہور بھی صفت ہیں پر انہاں وچوں ایک رسول والی بھی صفت ہے ہن غور کر کونی جبریل میرا نبی فرماندا لی وزیر آیا فی السماء ولی وزیر آیا فی الارض میرے رسول فرمایا میرے 2 وزیر آسمان تے میرے 2 وزیر زمین تے کیڑی مختصر کابینہ میرے رسول دی ایڈی بڑی سلطنت جتھوں تک رب العالمین اتھوں تک محبوب رحمت للعالمین ایک صوبہ نہیں 2 صوبے نہیں عربی بھی بنگالی بھی پشتون بھی سرائکی بھی بلوچی بھی چینی بھی جاپانی بھی اتنی بڑی سلطنت دا فرما روا لیکن میرے 4 وزیر 2 آسمان تے 2 زمین تے اندرون ملک وزیر ہوندے بیرون ملک سفیر ہوندے ملک دے اندر وزیر ہوندے باہرلے ملکاں سفیر ہوندے میرے نبی نہیں آکھے وہ سفیرن تے وزیرن او بھی 2 وزیر اتے راندے تے 2 تھلے جبریل تے میکائیل میرا آسمان دا وزیری ابو بکر تے عمر میرا زمین دا وزیری 2 وزیر آسمانہ تے 2 دس گیا کہ تخت بھی ان کا تاج بھی ان کا تخت بھی ان کا تاج بھی ان کا کل جہاں میں راج بھی ان کا جن مالک جن کے سپاہی کل جہاں میں ان کی شاہی ان 4 وزیرہ تے کابینہ ہے میرے نبی دی 2 زمین تیرہ دے 2 آسمان تے او دے ایک وزیر دی پاور پاڑے وزیری جبریل میرے رسول دا اے وزیری اے دی پاور دا پتہ کر تیرے ملک دی 5 صوبائی اسمبلیاں نہیں
پانچ حکومت نہیں، پانچ وزیر نہیں، داخلے دے پانچ وزیر نہیں، ایک ملک جو پانچن میرے نبی دے کل خدائی بھی دو زمین تے دو آسمان تے. اور اتنے کی گل ہے، ایک وزیر دی پاور بیان کریے کہ حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام دونوں باپ بیٹا مناج ٹردے جا رہے ہیں. حضرت ابراہیم فرمان لگے پترا قال یا بنیا انی ارا فی المنام. خلیل نے فرمایا ابراہیم بیٹا اسماعیل نو کہہ رہے ہیں پترا آج راتی میں ستا سا فی المنام نیند وچ میں ایک منظر ویکھیا کہ انی اذبحک میں تینو ذبح پیا کرنا ہے فانظر ماذا ترا اس میرے عمل تے ذرا نظر تے مار. اور نبی پہ انہوں پوچھتا ہے جنہا سکولے گئے ہی کوئی میری گل یاد ہے توڑا کی قصور ہے؟ میں نے تو پتا میں نے تو 45 سال ہو گئے توڑے نہ لوا پیا حالی توڑی جنازے دی نیت نہیں بھی پک دینا جلے میت کے پیوں دیں جنازے دی نیت دس دیو 10 رویتہ دن ایک باری پھر دس دیو. جنہاں ویڑی جلدی نیت پھول گئی ہے نا اگو جنازہ تے سارا ہوں دے نا تدے تے لوگوں در ٹر گئے انہوں نے آکھا اے مولویاں دا دعا کو نہیں جان نہیں چھٹی لوگوں نے رہتا لے گیا انہوں نے آکھا کوئی لوڑ نہیں ماز دی کوئی نہیں کیوں جانے بس دا داڑے امام حسین نو رو لیا کرو بخشے جاؤ گے. لوگوں در ٹر گئے. سمجھئے کہ آج اس بات تے غور کرو میرا مسلک کتنا سچ ہے. میرے اللہ نبیاں نو ماما دے پیٹ کے پچھو گلیا میرے رسول دی حیثیت پہلے سمجھائی سی انہیں کیوں کی 1,24,000 نبی وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ نہ کسی دا ناس لیا اس دسیا میں نبی پہلے بنائیں تے نہ میں پچھو رکھوائے سارے انہوں میں اکٹھا کیتا اور انہوں میں سمّا جاکم رسول آن والے رسول دی آمد سنائیے. 1,24,000 نبی جس نے خدا دی پہچان کرونی اللہ دی توحید سمجھانی. اللہ فرماتا میں اپنی توحید انہوں نے کہا پھر سمجھانا پہلے میرے کو مصطفیٰ دی رسالت سمجھ کے جاؤ. رب دسیا پچاؤنا میری توحید اوکھی نہیں سر سونے تیری شان پچاؤنی اوکھی ہے اس واسطے میں نبیاں دے کٹ کیتا ہے دسے اتنے ان غور کرنا ہے. ابراہیم علیہ السلام کی فرمایا پترا انی ارا فی المنام میں راتی ستا پیاسا تے نیند وچ انی اذبحو کا میں تیرے گلے تے چھری پھیری فانظر ماذا ترا جیڑی میں گل ستیاں ویکھی ذرا جاگ دیا تو بھی تو اس تے کوئی نظر مار اور نبیوں نے بے علم کہنے والے ہوتے غور کرو. اسماعیل کیڑے مدرسے چ گیا انہیں آکھیا ابا جان قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. اس کیا بابا ہے پتہ کرنا ہے کتنی باری اسماعیل سکول گئے کیڑے مورخ کو بیٹھیا باپ چھوڑ کے گیا ماں دی چولی تو علاوہ دوجا مدرسہ دکھا تے باپ نے اتنا بڑا سوال کر دیتا تے میں تو ان کی کیا کہ نبی پڑھے پڑھائے ہوندے پڑھن واسطے اتنے کئی پوچھتے نبی پوچھیا کیوں پتہ ہوندہ تے پوچھیا کمال ہوگی موسیٰ علیہ السلام نے کیوں پوچھا وما تلک بیمینک یا موسیٰ موسیٰ تیرے سجے ہاتھ وچ کی ہے جے سجا ویکھیا سے سوٹا نیس ویکھیا کیوں نہیں یاتا آتا نا کہ وما تلک بیادے کا آتا نا تیرے ہتھا کی ہے بیمینک تیرے سجے ہاتھ وچ کی ہے کہ وہ سوٹا پینسل جاڑا سی موسیٰ علیہ السلام تک قد مبارک 3 فٹ سی نا 3 فٹ دے سے سوٹا سی کہ اے نبی تور تے چڑھا تے پہلے آکھا فخلا نالیک
ذرا پیروں ننگا ہو جا انکا بالواد المقدس طوا بیڑیا سانو تو میلاد نہ مناؤن دندا رب نبی دی جتیاں دا ذکر چھیڑ بیٹھے تے میرے نبی دی شان لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد میں کیوں نہ قسمہ چکا اسی شہر دیا جتھوں دیاں گلیاں وچ تیرے پیر دے نتمن والے نالین دے تلوے لگ دے ایک واری نہیں قیامت تک تیرے شہر دیا قسمہ چکواندہ روانگا ووالد وما ولد سوڑیا جس ابے دی ولادت والد جس دا نا تیری ولدیت تے آیا میں نے اس والد دی قسم ہے اس نے کہا قیامت توڑی تیری ولادت تو تنگ نہ سا تیرے والد دی قسم چاہونی وما ولد تیرے جمعہ دی اتھا چپ دی جائے علا کوئی نہیں سکدا اتھا چپ دی جائے علا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا خیال کر فاضل بریلی فرماتے کھائی قرآن نے خاک گزر کی قسم کھائی قرآن نے خاک گزر کی قسم اس کفے پاکی حرمت پہلا کھوسلا سونے اس نالین دا کی مقام ہے جڑی ہر ویلے تیرا پیر ہی چمدی رہندی سی میں علم دی بات کر رہے ہیں انعام دی بات فرمایا سوچ پتر سکولے نہیں گیا ماسٹر نہیں ویکھیا آندھا بابا او کر جو تینوں اس کے ماں تو مارو حالانکہ آیت پڑھ لو پیچھے اللہ دا ذکر کوئی نہیں اس کہ انی ارا فی المنام انی اذبحک میں ستا سا میں تینوں ذبح کرنا فانظر ماذا ترا اے آندھا اس آنکھیں اقبال آندھا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی ساڑھی واری تے آئی تے سال بعد میلاد دا جلوس تینوں نہیں پیا پچدا اتے 2.5 لاکھ پرا کے ہر ویلے حاجرہ دے پیرہ تے دوڑ لوائی کھلوتا اس آقا میلاد نہ ویدہ تے ذرا دوڑ تا لاکھا کیوں جی علماء کرام کیوں اتے حاجرہ تے 2.5 لاکھ بھر کے وقو وقت بندہ اتے تے پیر صابر حسین صاحب ساری برادری تے سارے مریداں نو اکٹھا کر کے جلسہ کیتا پتہ نہیں 2 لاکھ سی 3 لاکھ سی اتے ہر بندہ 2.5 لاکھ بھر کے جے دوڑ نہیں سی تے اتنے دوڑن دی تھاں کوئی نہیں سی اس دسیا سونیا تیری شان پچاؤنی بڑی اوکھی ہے رئیت المنافقین یسدون عنک سبیل اللہ جدوں بھی مسافق سوڑا پوسی تیرے تو سوڑا پوسی ویکھ لو جڑے بندے خوش نصیب مدینے شریف گئے انہوں نے پوچھ لو روضے شریف تے جا کے نا تے پھر نبی پال کانڈ کر کے دعا منگ دیں کر دیں نا کانڈ اتھ والے بھی اندر منہ ادھر کر تے نبی ال کانڈ کر میرے اللہ فرمایا سونیا اذا قیل لہم تعالی یستغفر لکم رسول اللہ جدو انہوں نے کیا جائے جی بخشینا جے تے رسول کو لے آنا پڑے گا او بخشاں گا جے تم رسول بخشائے گا یستغفر لکم رسول اللہ سونے جدو انہوں نے کیا جائے جی بخشینا جے تے رسول کو لا جاؤ رسول بخشائے گا سونے جے نہ بخشینا ہونا تے جاڑی نہیں چھوڑنی بھاویں تکے پہ لگن
تے لوا روسم جنہاں نوں اساں نہیں بخشنا کنڈ کر کے کھلون گے تیرے روضے والے ویکھ لو منافقاں دی کیڑی پہچان بیان کی جڑا مدینے جا کے بھی بخشیا نہیں ہائے اتنے کی ہویا حضرت ابراہیم علیہ السلام نے اسماعیل نے آکھیا با کر او جو ساکھے دوویں تیار ہو گئے فلما اسلما وتلہ للجبین لٹا دیتا پتر نو متھے بھرنے تے گلے تے چھری رکھ دیتی جدوں چھری رکھی ہن اس وزیر دی گل انعم اللہ علیہم جبریل امین اللہ فرما جبریل آؤ منا دی وادی چویک جس چھری پھڑیا اے ابئی جدے گاٹے تے رکھیا اے پتری میں 99 سال دی عمر دیتے ہی آج جوانی چڑی آئی تے گلے تے چھری رکھا دیتی جبریل میں کیا گلے تے چھری آندہ مولا اے تے چھری ہلن دی ٹھلے گردن کٹ جائے گی بس یہ انج کرنی تھی گئی کب اللہ فرمایا پھر ترک کرنا جبریل آکھے میں کی ترک کرنی اس آکھے ایک کام میں کرنا ایک تو کرنا ہے جبریل آکھے میں مولا کارساز تو ہے اس آکھے سون سونے نہ دے نہ ہوئیں یا ابراہیم میں اس کو آواز دوں گا یا ابراہیم تے جلے میں یا ابراہیم آکھا تو جنت چھال مار دوں اتھو ایک دمبا پھڑنا تے زمین تے جانا ہے میری بات ختم ہونے تو پہلے قد صدقتر رویا کن جملے قد صدقتر میں اتنا آخنا تاکہ تو سچا تے تیری خواب سچ میں یا ابراہیم آکھا تے تو جنت جانا اتھو دمبا پھڑنا میری گل مکن تو پہلے تھلے جانا خلیل نو نہیں چھیڑنا نہ دی باں نپنی نہ چھری نپنی انہوں نہیں چھیڑنا وہ اپنا کم لگا رہے میری گل مکن تو پہلے تھلے جا کے دمبا رکھ دے می خلیل تے تھلے تے اسماعیل نو چاہ کے پٹھا دے می اتنی ترخ کرنی یہ آیت پڑھ دیں میں نے کوئی 1.5 گھنٹہ لگ گیا سو گئے ہونا اور بول پو جے ربو پتی پئی تو انہوں کچھ نہیں ہوتا میں پوچھے آیت پڑھ دیں کتنی دیر لگی میں نے جلے رب نازل کی تھی قد صدقتر یا تو سچا تیری خواب سچی خلیل خوش ہو کے پٹی لائی تے پتر بیٹھا ہوا تے دمبا حلال ہو گیا اس آکے یا اللہ میں تو او لٹایا اللہ فرمایا میں بچان واسطے صدقہ گلے لے آیا جبریل ہی صدقہ گلے یہ کون ہے میرے نبی دا وزیر ہے جس وزیر دی اے پاور ہے دے وزیر اعظم دی کیڑی پاور ہوئے گی جس وزیر دی طاقت یہ شان ہے خدمت گاروں کی سرکار کا عالم کیا ہوگا یار ایڈی بات جبریل اندازہ کرو نا ایڈا ترکھا جبریل اے میرے رسول دا وزیر ہے جدے کابینہ دے ایک وزیر دی پاور ہے زمین دے وزیر ابو بکر تھے عمر میرا نبی دنیا تو پردہ کر چکا لیکن دا وزیر ممبر مصطفیٰ تے بیٹھا جمعہ دا دن ہے امیر المومنین عمر خطبہ پہ دن دا 1750 میل میدان نہامت لشکر اسلام لڑ رہا اس لشکر اسلام نو شکست دین واسطے راتی انہاں منکرہ کافرہ نے پروگرام بنایا کہ اس درے دے وچ مقابلہ کرنا مسلمانہ دا تے پسپا ہونا ہے اندر پسپا ہونا ہے تے مسلمانہ دے حوصلے وات جان گے تے ساڑھے رات درے داخل ہو گئے پچھو ایک دستہ تیار ہے جڑے پچھو پہ جائے تے پھر اگلے اگا پرت جاؤں گے پچھلے پچھو پہ جان گے تے مسلمان مار دیں گے یہ راتی پروگرام بنایا سویرے مسلمان مقابلے چاہیں جلے درے داخل ہونے لگے وہ پسپا ہونے لگے کافر عمر خطبہ دین دیا فرمایا یا ساریہ تو الجبل ساریہ اندر نہ وار ذرا پہاڑ والو بھی ویک انہیں تے ویک جدے وزیر دی اتنی آواز ہے وہ وزیر اعظم دی کیڑی آواز ہوئے گی فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ انعامہ والے میرے نبی دا ذکر کرنے والے کھول قرآن اے ابراہیم تے اسماعیل دنیا دوتے دو باپ بیٹا نہیں ابراہیم تے اسماعیل باپ بیٹا نہیں داؤد تے سلیمان او بھی باپ بیٹا
بیٹا ہے بھی باپ بیٹا انہاں بھی قبلہ بنایا انہاں بھی قبلہ بنایا بیت المقدس سلیمان تے داؤد دونوں پیو پتر نے ابراہیم تے اسماعیل دونوں باپ بیٹا نے انہاں یہ بنایا انہاں وہ بنایا اور ہزارہ سال قبلہ رہا معراج بھی اسے چی ہویا کعبے چ معراج نہیں ہویا بیت المقدس وچ معراج ہویا 1,20,000 نبیاں دے پیر چومن دا اس مسجد نوں شرف حاصل ہویا انہاں دے وچ بھی ایک نبی ہے حضرت سلیمان صرف نبی ہے رسول نہیں داؤد نبی بھی ہے تے رسول بھی ادھر حضرت ابراہیم نبی نے رسول نہیں تے اسماعیل نبی بھی ہے تے رسول بھی دو میں ہوتے ہیں اس کو لیکن جیڑی عزت اس تھانو لبی اس نو نہیں لبی اتھے ایک باری بھی احرام بن کے طواف نہیں کرایا گیا حج کرایا گیا تے کعبے وچ نہیں کرایا گیا حج ایک میدان عرفات ہے حج اتھے کرایا گیا اور حج دیاں کتنی رکعتاں اور پھر چپ کر گئے او خوش ہو جو حج دی تے رکعت ہی کوئی نہیں اے حوالہ دیو حج دی اوے مولویوں کھولو 2.5 لاکھ لوا کے رکعت ہی کوئی نہیں بنائی کیوں بھائی جب رکعت ہی کوئی نہیں بلکہ اصلی رکعتاں وہ بھی اتنے گٹا رکھیاں دو رہ گئی تے ہر نماز ویلے چ پڑھنی اتنے 2 رلا کے پڑھنی ایڈی ریاض دے دیتی اصلی دی بھی ریاض دے چھوڑی فرضاں نو بھی گٹا چھوڑیا پر اپنی حج دی کوئی رکعت تے پھر اتنے بلایا کیوں اتھے آکیا تیرے ابے تے اماں نے اتھی تا مصطفیٰ دا میلاد کیتا سی کیوں جی حاجی صاحبان اثر تو بعد لوگ کدھر جاندے ہیں مزدلفے ٹر جاندے ہیں یا جبل رحمت تے ٹر جاندے ہیں اس پہاڑی تے جتھے دی دعا قبول ہوئی جبلے پتھر بھی تے رحمت بھی کیوں اتھے میرے نبی دا واسطہ پایا گیا اس آکیا ہو قیامت تک تیری اولاد نو حج دی سند اتھوں ملے گی جتے توڑے ماں تے باپ دی توبہ قبول ہوئی درد اسیاں سے رہا ہونے کا چارہ مانگو اور مانگنے والوں محمد کا سہارا مانگو اور جن کے آنے سے کل عالم میں بہاریں آئی مانگنا چاہو تو حلیمہ کا دلارا مانگو لیکن میں عرض کردہ پیاں وہ بڑھان والے بھی اس سے معیار دیں اے بڑھان والے بھی دو میں رب دی طرف ہونا لیکن پورے بیت المقدس دے وچ نہ اسماعیل دے پیر نہ داؤد علیہ السلام دے پیر تے تہاڈا حرم 3 پیراں نال چمکدا پیا 3 پیراں نال پیر لگے نہ آج کوئی نہیں ایک پتھر چ پیر لگا اتھے تے نبی دے نقشے نہ لین تے تو اعتراض پیا کرنے تے اتھے 2.5 لاکھ بھر کے ابراہیم دے پیر دے نقشے تے سجدے پیا کرنے فدائے نقشے نہ لینت کو نم جا یا رسول اللہ جتھے جامی دے عاشق آندہ فنا پھر رسول جامی آندہ چسوے غریبا گزر یاری منے مسکی زناداری فدائے نقشے نالینت کنم جا یا رسول اللہ مسلمانوں غور تے کرو اینا پیسہ خرچ کر کے جانا تے سروں لا کے جانا کپڑے لا کے جانے جے جانے تے جہاز تے تاں چڑھنے جے احرام بن لینا سروں ننگیاں واس کٹ بھی لا دے قمیض بھی بنے بھی کھلیاں 2 چادراں کلیٹ لے تے لبیک لا شریک اللہ کا لبیک
سارے راہ لبیک لبیک کر کعبے جا کے کالے پتھر نو چومن تو پہلے طواف نہیں کر سکتے. اتنے نبی دا نام چومے تو مشرک ہو گیا، اتنے پتھر چومے تو حاجی صاحب ہو گیا. پتھر پہ چوم دے، نبی دا نام نہیں چوم دے، پتھر نہیں چوم دے تے مفت نہیں چوم دے، جے چومن تو ہوندے تے 2.5 لاکھ بھر کے پتھر چومن لگا پہ. اس دیاں بے نیازیاں تے غور کر. اس نے کہا سونے کل تیرے میلاد تو نہ تنگ پونا. موسیٰ نے پوچھا فما تلک بیمینک یا موسیٰ، تیرے سجے ہاتھ وچ کی اللہ نو پتہ ہوندا تے پوچھیا کیوں سی؟ نبی پاک پوچھیا کیوں سی؟ اگلے دن ایک پیا کہ حضور کو تبلیغ واسطے لین آئے، مبلغ کو لے گئے تے رات انہیں شہید کر دیتے. نبی نو پتہ ہوندا تے کلے کیوں سن؟ میں کہ اللہ نو تے پتہ سی انہیں شہید کرنا، نبی نو دسیا کیوں نہیں سے؟ وما ینطق عن الہوا نہیں، نبی کوئی فیصلہ اپنی مرضی نال نہیں کرتا، میری مرضی نال کرتا ہے. زبان اس دی ہلدی وچ بولدا میں آپ ہونا. اور سنکرے کا فلا تنسا، سونے ہر کوئی بھول سکتا، تینوں میں پڑھایا تو بھول ہی نہیں سکتا. پڑھے جی دین اسلام مفادات دا نہ ہوندا تے امامہ بھی مسلمان ہوندا. یہ تے قربانیاں دینیاں پاؤن گیا. یہ تے دسنا حسین شہید ہو گیا سچا ہوندا تے شہید کیوں ہے؟ تے یہ بھی دسیا کر جی پیاسا رہ کے تہاڈی تے روٹی کھول گیا نا، تانوں تے شہادتاں سنا کے تے تانوں تے ذکر حسین سنا کے تہاڈیاں تے کوٹھیاں پاؤندیاں پیاں، آپ تے پانی بھی نہیں پیتا، تانوں تے موجاں کرا گیا. کوئی حکمت تے بھی غور کر، دلیل حکمت تے کرنا. حکمت کیا ہے؟ انہاں نوں حکمت دا پتہ ہی کوئی نہیں. حکمت کیا ہے؟ میں ایک سوال لے لینا تے حضرت شاہ صاحب نو پیر صاحب نو چوپ دینا، تسا سارے آکھنا بڑا بھی سنتا مولوی ہے، چنگے بلے عزت دار سارا پیر ہے، اتنے بندے دے مرید ہیں تے مولوی سوا پہ چوپ دینا. تے جی اے سوا ڈاکٹر چوپ دے تے پیر انہاں 500 روپے بھی انہوں دینے ہیں. سرجن صاحب دیکھ لو نا، اسی چوبی تو آخری مولوی پاگل ہو گئے، تسی چوبے تا دے سبحان اللہ، اللہ شفا دے دیتی ہے تو آڑے چوبڑے شفا ہے، سارے چوبڑے فساد ہے. حکمت کیا ہے؟ میرا نبی کھاندا تا بھی حکمت ہے، نہیں کھاندا تا بھی حکمت ہے. میرا نبی بولدا تا بھی حکمت ہے، نہیں بولدا تا بھی حکمت ہے. حکمت ہے پتہ ہی کوئی نہیں. بندہ لنگیا نا تے ولاں دے نال پیٹھے لگے سن، ایک ول تے 20 کلو دے 15 پیٹھے، ساری ول تروڑو تے پا بھی نہیں بن دی تے 15 20 کلو دے پیٹھے. اس آکے سے اللہ کو پوچھو بے ٹک دینے سے نال جیسے لا رکھے سے ایڈا وڈا پیٹھا تے ول دا حال وچ تار بھی موٹی ہو ول بھی پتلی ہے. اگے گیا بوڑ، او بڑا بوڑ دے کلے ٹان پھڑ لے کھلوتے. وہ ہسے پیا انہاں کہ کی ویکھو نا اے نکے بوڑ لائے سے اے ٹک دے پے. اتو ایک بوڑ ترٹیا نہ لگا اکھ تے اکھ سج گئی. آندا تو ٹھیک کیتا شکرے تے پیٹھا نہ، ورنہ میں تے تھلے لبڑے ہی کوئی نہیں سی. فعل الحکیم لا یخلو عن الحکمہ. شاہ رگ دے نیڑے جب ستا پہ جگیندا کیوں نہیں؟ مولوی صاحب رکھے ہوئے جانے تسا جگاؤنے کیویں جانے گھر نہیں بانگ دینی. جڑا اپنی عبادت واسطے بھی وسیلہ بنایا تو نبی نو وسیلہ مندا ہی نہیں. حکمت کیا ہے؟ بچہ سکولے گیا، استاد پوچھا پاکستان کس نے بنایا؟ بچہ بستہ چاہ کے گھر لنگایا. ماں پوچھا پترا چھٹی ہو گئی؟ کہ میں چھٹی نہیں گیا سن لائق استاد سویر دا مینوں پوچھتا پاکستان کس نے بنایا. تو پڑھا تے کسے پڑھے کو پڑھاؤ تو مینوں پوچھتا پاکستان کس نے بنایا. ماں بھی اسے دی سکے بچے استاد تیرا کلاس فیلو ہے نا، دوویں کلاسی تے اکٹھے ہوندے ہو نا. ہن یہ نہیں پتا جڑا کلاس وچ گیا بچہ پڑھن گیا استاد پڑھان گیا. کوئی تفریق کر، کوئی حفظ مراتب دا خیال کر. موسیٰ علیہ السلام جو پوچھتا تیرے ہاتھ وچ کی تے موسیٰ اتنی آخدا بھئی یا اللہ کیڑی شے جدا تینوں پتہ نہیں. سانو انا انہ علیم بذات الصدور، میں سینے دے دفن راز جاننا. تے ایڈا ننگا سوٹا پھر کے پھر پوچھتا تیرے سجے ہاتھ وچ کی. موسیٰ علیہ السلام عرض کی تھی قال ہے یا عصای، اے میرا عصای. گل اتنی سی نا نہیں، اے میرا سوٹائی اتوکل علیہا، میں اس تے سہارا لینا ہوں.
وَحُشُّ بِهَا عَلَىٰ غَنَمِي، میں دے بکریاں کنٹرول بھی کرنا تے جدو بھکھیاں ہوندیاں انہاں نوں پتے چاڑ کے رزق بھی دینا. یہ میرا صرف سوٹا ہی نہیں، یہ وزیر داخلہ بھی ہے تے وزیر خوراک بھی ہے. یہ نبی رب نوں پہ دس دے. اگلی گل کی آکھی اس آکھیا ہن میں تینوں کی دساں اتنے تھوڑے جے وقت والے یفیہا معارب اخرى، واسطے میرے سوٹے وچ مینوں کئی فائدے. اتنے دا کہ نبی فائدے دیندا نا نبی کچھ نہیں کر سکتا. موسیٰ دا سوٹا مینوں فائدہ دے. میں اس تے سہارا لینا، اسی آنے نبی ساڑا سہارا، پانچ پاک سہارا. وہ آدھن شرک ہو گیا. نبی آدھا سوٹا میرا سہارا، شرک نہیں ہویا. جی ہوندہ تے پڑے رب آدھا خبردار سوٹا آئی تو تیرے ہاتھ میں نے دیکھا تیرا تو میرے تو کی دے ہی چاہیا گیا. یا اللہ تیرو ہر شے دا پتہ خالق تو کائنات دے ایک ایک ذرے تے تیری نگاہ کیوں پوچھے تیرے ہاتھ وچ کی؟ فرمائے اس واسطے کہ کل میرے نبی دا میلاد ہونے لوگ کا اعتراض کرنے وقت پہ ضائع ہوندہ ہے. میں دسیا اور میرے نبی دے ذکر تو نہ گھبرا. جس لکڑ دے سوٹے تے نبی دا ہاتھ لگ گئی میں تے او دی تعریف بھی سننا پسند پیا کرنا. اے واحد اکبر پاک شریکو تے عالی ذات ربے دی عزت ذلت جس نو دے وے تے نہیں مجال کسے دی. اور اے موسیٰ تو بعد رب آپ انہی تعریفہ چھیڑ دیتیاں. کدے پانی مقدات آندہ ہے سوٹے نو ورت نہ پھر تسیا نو پانی پیوا نہ آدھا جی میں فائدے مند فکون نادر بیا ساکل خا جائے. جب دریا چڑھ گیا تو یا اللہ ہن کی کرم فرمایا جس نال پانی کڈے پانی نو مارنا اے ندر بیا ساکل باہر. یہ جے فائدے والا تو مارنا پانی نو ماریا موسیٰ سوٹا تے پانی سوک گیا. ندر بیا ساکل باہر فن فرق کلو فرقن کا تودل عظیم. نبی دا ایک سوٹا وجیا تے پانی دا نیل وچ وجود ہی ختم ہو گیا. یہ پانی کڑدا بھی ہے تے پانی سکاندا بھی ہے. جے جدے سوٹے دا ہے حال ہے سوٹے والے دا کی شان ہوئے گا. یار جے سوٹے دا ذکر قرآن پچا گیا تو میرے نبی دے ذکر تو کیوں گھبرا گیا. عرض کر رہے کو میرار دیئے شخصیات لیکن اتھے اسماعیل دا قدم حاجرہ دا پیر اسماعیل دے پیران دا پانی ایسا پانی اسا کہ پی بھی تے جانتی واری دا لیٹر دا ڈرم نال لے کے بھی جانا ہے. آج جڑا مبارک دے وے میرے نبی دے پیران دا پانی پہ واؤس. اس آکھیا بارش دا پانی جڑا میں سدھا گلیا ہے کوئی شے نہیں پانی وہی ہے جڑا اسماعیل دے پیران نال لگے. کئی بندے تے اتنی مہربانی کر دیں پار کے لائن کیوں جانا میں جاندی باری غسل اس نال دینا. نبی دے نال تو سڑے پیا تے پیران دے پانی نال میں غسل دینا کوئی گل نہیں. بندہ لنگیا تے کنک تیار جی آج کل تھوڑی ویکھی کنک انشاءاللہ جی دھوپ جے آج چڑھی 2 دن تو بعد جی انجے چڑھی تے کنک پکی پئی ہے تھوڑی. وہ لنگیا تے جناب زمیندار پہ صفائیاں کرے. کسی درویش پوچھے کیڑیاں رونکاں لگیاں نہیں خدمت کہندی ہو رہی کنک تو بولی ہی نہیں پہلے پولی بول پئی جے کنڈے ہوندے اسا کہ ساری خدمت سیوا میری پئی ہوندی. پر وہ پکاٹا کیا دفعہ ہو تینوں کون جاندا سوا چبھن دے تیرا کام ہی کوئی نہیں یہ ساری خدمت میری پئی ہوندی. درویش کہنے لگا بول کنکے تو بول خدمت کہندی اسا کہ ساڑھے علی شریفاں دے بولن دا ویلا نہیں آیا. وساکھ چڑھن دو انشاءاللہ فیصلے ہو جان گے.